اس زبان دا صحیح استعمال کرو. اور ادا صحیح استعمال کیا ہے؟ اس زبان دے نال اللہ دا ذکر کرو، اس مالک دا شکر کرو، قرآن پاک دی تلاوت کرو، لوگاں نو دین دی طرف دعوت دو، لوگاں نو برائی تو منع کرو اور نیکی دا حکم کرو. وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. اللہ فرماندے نے جویں اے آسمان و زمین میری قدرت دی عظیم نشانیاں نے، ایویں اے گوشت دا ٹکڑا جو دو جبڑیاں دے درمیان ہے، اے زبان بھی اللہ دی عظیم نشانی ہے. وَمِنْ آيَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِّلْعَالَمِينَ. میرے محترم بھائیو، اس زبان دا استعمال کرنا چاہتے ہو تے نبی علیہ السلام نے فرمایا افضل الجہادی کلمۃ حق عند سلطان جائر. فرمایا کہ کسے سخت جابر قسم دے بادشاہ اور سلطان دے سامنے کلمہ حق ادا کرنا اے سب تو بہترین جہاد ہے. اور کسی تکڑے بندے دے سامنے حق دی گل کرنا یہ سب تو بڑا جہاد ہے. افضل الجہادی کلمۃ حق عند سلطان جائر. کسی بھی جابر سلطان دے سامنے کلمہ حق کہنا اے میرے محترم بھائیو سب تو بڑا افضل ترین جہاد ہے. لیکن ایمان نال دسو کدے کسی نے کسی ایسے شخص دے سامنے سچی گل کیتی ہے؟ جڑا بندہ طاقتور ہوئے، جڑا جناب مضبوط ہوئے، لوگ اوتھے گونگ ہو جاندے نے، وہ آندے نے جناب اسی اکھی ویکھیا بھی ہوئے تے آندے نے اسی کچھ نہیں ویکھیا. حضرت امام مالک بن انس رضی اللہ تعالی عنہ 70 سال اللہ رب العالمین نے انہاں نو اے اعزاز بخشیا کہ نبی علیہ السلام دی مسجد نبوی دے مصلی تے امامت کروائی، لوگاں نو دین پڑھایا. حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ انہاں نے فتویٰ دے دیتا کہ طلاق المکرہ لیس بھی جائز. فرمایا کہ زبردستی دی طلاق جائز نہیں ہے. کوئی طاقتور شخص گن پوائنٹ تے کسی نو کہے کہ اپنی بیوی نو طلاق دے دے، امام مالک رحمہ اللہ فرماندے نے کہ اے طلاق واقع او بندہ گولی تو ڈر دیا ہویا جان دا اس نو خدشہ ہوئے کہ میری جان لے لیتی جائے گی، او بندہ طلاق دے دے. امام مالک رحمہ اللہ فرماندے نے کہ زبردستی دی طلاق جائز نہیں ہے. فتویٰ دے دیتا. وقت دا حکمران ہے، قید کر لیا، سخت سزاواں دتیاں، کیونکہ اس وقت اے طریقہ کار سی کہ جدی بیوی خوبصورت لگ دی او دے کولوں زبردستی طلاق لے کے اس نو اپنے نکاح دے اندر اور عقد دے اندر لے لیا کر دے. امام مالک رحمہ اللہ نے فرمایا کہ زبردستی دی طلاق جائز نہیں ہے. انہوں نے گرفتار کر لیا، سخت سزاواں دتیاں. حضرت امام مالک اپنے اس فتوے تو نہ ہٹے، نہ باز آئے. انہاں کہا کہ انج کرو انہاں دا چہرہ کالا کر کے، منہ کالا کر کے گدے تے بٹھا کے تے مدینہ الرسول دا چکر لگاؤ. شاگرد پریشان نے کہ امام مالک اتنے بڑے امام، اتنے بڑے محدث، 70 سال مسجد نبوی دے اندر امامت کروان والے، لوگاں نو نبی دی حدیث پڑھان والے، آج انہاں دے نال کتنا ظلم کیتا جا رہا ہے کہ انہاں دا منہ کالا کر کے جناب چہرے تے کالک مل کے تے انہاں نو مدینے دے اندر چکر لگایا جا رہا ہے. حضرت انس بن مالک، حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے کہ من عرفانی فقد عرفانی ومن لم
यारिफनी फ़ाना मालिक इब्न अनस। और हज़रत इमाम मालिक फरमाते ने जेड़ा मैनू जानदा है वो तो जानदा है, जेड़ा नहीं जानदा वो भी सुन ले। आना मालिक इब्न अनस, मेरा नाम मालिक बिन अनस है और मेरा फतवा ये है कि तलाकुल मुकरिही लैसा भी जायज़, कि ज़बरदस्ती दी तलाक जायज़ नहीं है। अल्लाह अकबर कबीरा। मेरे मोहतरम भाइयों, उन्हें अपनी जान दे दी, इतनी तकलीफां बर्दाश्त कर लियां, लेकिन जाबर सुल्तान दे सामने कलमा हक कहन तो बाद नहीं आए। ते साडी कैफियत क्या है? असी ते किसी ताकतवर दे सामने सच्ची गल, ते जे कोई मद्दे मुकाबल माड़ा होए ते आने आ जदों तक एक दियां 10 ना कर लईए सानू ठंड नहीं पैनी। फिर कहते ने जनाब साडा ब्लड प्रैशर तेज हो गया। ये ब्लड प्रैशर बड़ा सियाना है, माड़े ते ही चढ़दा है, तकड़े दे खिलाफ ये लो हो जाता है।